نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب يسر ولا تعسر وتمم بالخير.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قال النبي صلى الله عليه وسلم من فارق الروح الجسد وهو بريء من ثلاث دخل الجنة من الكبر والغلول والدين اللہ میری دلی مراداں عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے اللہ میری دلی مراداں عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے اللہ میرے خالی ہتھانوں موڑی نا میرے دل دیاں آسان توڑی نا اللہ تو آکھے آئے غیرہ تو نہ منگی میرے کولوں منگدا نہ سنگی اللہ میں غیر کو جا کے کیوں منگا تیرے کولوں منگدا میں کیوں سنگا اللہ تو آکھے نہ منگے تو انسان نہیں میں عطا نہ کراں تے رحمان نہیں۔ ہر قسم دیاں حمداں ثناواں
بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک داتا مشکل کشا حاجت روا دستگیر علی کل شیء قدیر ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے۔ حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ دے اندر صرف دو الفاظ یسروا ولا تعسروا تے ملاقات ہوئی سی۔ آج دی ملاقات دا سبب تین لفظ جس بندے دے اندر تین گناہ نہیں ہونگی اور روح پاک ہوئے گی۔ اللہ تعالی اعلان فرما رہے نے ایسی روح نو میں جنت دا داخلہ عطا کر۔ دیکھو نا تسی ڈاکٹر صاحب کو آئے ہو تو انو ڈوز ملی ہے کہ اے دو گوڑیاں کھانیاں، پہلی یسروا تے والا تعسر، پھر پرہیز دسیا کہ اے چیزاں تو بچنا ہے۔ جڑا قبل خطبہ جمعہ سی اور تو انو ڈوز دیتی گئی سی، اج دی ملاقات دے اندر پرہیز دسیا گیا۔ اور جڑی میں حدیث ابن ماجہ دی صحیح سند دے نال تواڈے گوش گزار کیتی ہے، او ذرا توجہ دے نال سمجھیے۔ پہلے نمبر تے یا ایتھا النفس المطمئنہ، ادھا ترجمہ تسی بے شمار مرتبہ سن چکے ہو پڑھ چکے ہو۔ جدو بندے دی روح قبض کیتی جاندی ہے بندہ نیک ہے، انہوں تسلی دیتی جاندی ہے مطمئن روح تسلی رکھ، خوش ہو جا، خوشخبری۔ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، آ اس رب وال چلیے جس رب نو تو دن رات عبادت کر کر کے راضی کر لیا ہے، اور رب نے رضا دا اعلان کر کے ہن تینوں اپنے کول بلایا ہے۔ فادخلی فی عبادی وادخلی جنتی، تیرا شمار اللہ دے محبوب ترین بندیاں وچ ہو گیا ہے اور تیرا انعام اللہ نے جنت رکھی۔ یہ تین مقامات تے اعلان ہوئے گا جدو بندے دا روح قبض کیتی جائے گا۔ اس تو بعد ہن جڑی میں حدیث پڑھی ہے نا، میرے محبوب علیہ السلام نے فرمایا من فارق الروح الجسد، جدو انسان دے جسم تو روح جدا ہوندی ہے، علیحدہ ہوندی، او دے تو پہلے وَهُوَ بَرِيءٌ مِّن ثَلَاثٍ، وہ انہاں تین چیزاں تو بری ہوئے، یعنی کہ او دے وچ انہاں تیناں وچ کوئی عیب نہ ہوئے، کوئی غلاظت نہ ہوئے، کوئی نجاست نہ ہوئے۔ دخل الجنہ، فرمایا کہ او روح جنت وچ ضرور داخل ہوئے، جنتی روح۔ ہن تین عیب تین پرہیز اس ایک حدیث کے تسی صرف تین لفظ یاد کرنا، وہ میں انشاءاللہ بیان کرن لگا، پوری توجہ دے نال سماعت فرمانا۔
اے خطبہ جمعہ ایک سبق لے کے جاؤ تاکہ جس طرح پچھلے جمعے دے اندر صرف 2 لفظ اج دے جمعے دے اندر 3 لفظ اس زندگی دے اندر تہاڈا عظیم سرمایہ بن جائے۔ اللہ کرے اللہ ساڈی دنیا اور آخرت بہتر بنا دے۔ ان توجہ فرمایا جی، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں اللہ فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ دعا کرو نا اللہ تیری میری موت دے وقت اے کوئی اعلان کر دے، اللہ انج دے معاملات بنا دے خاتمہ بالخیر ہو جائے تے رب والو رضا دے اعلان ہو جان۔ آئیے لوگو توجہ فرماؤ، نصیب والا، مقدر والا، قسمت والا، شان والا، آن والا اللہ دا محبوب بندہ جدے بارے اے اعلان ہو جائے نا، جدوں روح قبض کرنے والا آئے گا، روح قبض کرے گا تے کی آکھے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ راضیۃ مرضیہ راضیۃ مرضیہ۔ اے رضا دا جیڑا راز ہے نا اج دے جمعے دا عنوان جے، ذرا توجہ فرمایا جے۔ میرے محبوب فرماندے نے جدوں روح قبض کرن لگے گا اعلان ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا جدوں قبراں وچ اٹھایا جائے گا، ادوں بھی اللہ اپنے بندے نوں تسلیاں دین گے، اللہ اعلان کرن گے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ قبراں جو بندے اٹھن گے حالتاں حساس ہون گیاں، عجیب عجیب حالتاں کیفیتاں ہون گیاں، پر مقدرہ والا جدے بارے اعلان ہو جائے گا۔ تیسرا مقام کیسا ہوئے گا؟ اللہ دی عدالت لگ جائے گی، انج میزان قائم ہو جائے گا، ایک پلڑے وچ نیکیاں ہون گیاں، ایک پلڑے وچ بدیاں ہون گیاں، ہر بندہ ہی پریشان ہوئے گا، ہر بندہ ہی گھبرایا ہوئے گا۔ لوگوں ایڈا حساس معاملہ ہے جدے بارے میرے محبوب نبی نے فرمایا عائشہ ایسا مقام ہوئے گا، ایسا منظر ہوئے گا، ایسیاں اوکھیاں کڑیاں ہون گیاں، عائشہ میں محمد بھی تینوں یاد نہیں رکھ سکاں گا صلی اللہ علیہ وسلم۔ ایڈے اوکھے ویلے ایڈیاں مشکل کڑیاں ویچ یارو دے نصیبے دے کیا کہنے نے جدے بارے رب کہہ دے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔
نصیب والا ہے جدے بارے اعلان ہو جائے گا، جنہوں اللہ کہن گے مطمئن ہو جا، جنہوں اللہ کہن گے میں تیرے تے راضی ہو گیا ہوں، تینوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ حضرات آؤ جے چاندے ہو تیرے میرے جان نکلن دے ویلے اعلان ہو جان، جے چاندے قبراں وچ دوبارہ اٹھایا جانا ہے، زندہ کیتا جانا ہے، ادوں بھی اعلان ہو جانا چاہنا ہے۔ جدوں میزان قائم ہو جائے نا ادوں بھی رب دی رضا دے اعلان ہو جانا۔ ایک دو چیزاں تینوں میں پچھلے جمعے دس چکے ہاں ویر میرے، اج ذرا احتیاط والی گل ہے۔ میرے نبی فرماندے نے نا من فارق الروح الجسد، جدوں روح جدا ہون لگے نا اے تین چیزاں تیری روح دے اندر نہیں ہونیاں چاہیدیاں، اے تین غلاظتاں اے تین نجاستاں تو بچا کے رکھ۔ وَهُوَ بَرِيءٌ مِّن ثَلَاثٍ دَخَلَ الْجَنَّةَ، جے تیری روح انہاں تیناں گناہاں تو پاک ہوئے گی، انہاں تیناں عیباں تو پاک ہوئے گی، اللہ تینوں انعام دے اندر جنت عطا کر دینا۔ آئیے لوگوں ہن توجہ فرماؤ، پہلی چیز من الکبری، من الکبری، من الکبری۔ لوگوں اے بہت خطرناک وائرس ہے، ایسا وائرس میرا رب اعلان کر کے فرماندا ہے، اللہ فرماندے نے انہو لا یحب المستکبرین۔ اللہ فرماندے نے اے جڑا بد نصیب بندہ ہے، اے تکبر کرن والا، غرور کرن والا، آکڑن والا بندہ ہے، اللہ آندے نے لا یحب لا یحب، اللہ اس بندے نو پسند ہی نہیں کردا، اللہ نو اے بندہ چنگا ہی نہیں لگدا، اللہ انو معاف ہی نہیں کرے گا، اللہ اے دے وال نظر رحمت نہ نہیں ویکھے گا۔ ویر ذرا توجہ فرماؤ، قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے سأصرف عن آیاتی الذین، اللہ آمدے نے یتکبرون فی الارض بغیر الحق۔ اے ذرا توجہ فرمایا جے، اے صحیح المسلم کھول گئی ہے، اس آیت دی تشریح ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی انج مسجد نبوی دے اندر تشریف فرما، میرے نبی دے سجے کھبے میرے نبی دے اصحاب، یار کیسا منظر ہوئے گا، جگہ مسجد نبوی ہے، میرے نبی بیٹھے نے، میرے نبی دے سجے کھبے میرے نبی دے اصحاب بیٹھے نے، تے کیسا سونا منظر ہوئے گا، صاحب دل تڑپے آئے تے نقشہ کھچے آئے، ہمدہ بن دیکھے فدا ہے ہر کوئی، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا۔ توجہ فرمایا جے، ایک سمت علی، ایک سمت عمر، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں
محبوب کا عالم کیا ہوگا، محبوب کا عالم کیا ہوگا، ابو بکر عمر عثمان علی اور سارے صحابہ دو زانوں بیٹھے ہوں گے جب مجلس میں، دربار کا عالم کیا ہوگا۔ میرے محبوب تشریف فرما، صحیح مسلم دی روایت، میرے نبی مسجد نبوی دے اندر قرآن دی آیت آئی، انہو لا یحب المستکبرین، اللہ تعالیٰ انہاں نو پسند ہی نہیں کردا، اللہ نو بندے چنگے نہیں لگ دے، جڑے بندے تکبر کرن والے، جڑے بندے اللہ دی زمین تے آکڑ آکڑ کے چلن والے۔ صحابہ تڑپ گئے، صحابہ نے آیت سنی تے بے چین ہو جاندے نے، محبوب جی ذرا دسو تے صحیح نا، جڑا بندہ چنگا لباس پا لیندا ہے، جڑا بندہ سوٹنگ بوٹنگ کر لیندا ہے، محبوب جی کتے اے تکبر دی علامت نہیں۔ میرے محبوب دی زبان نبوت حرکت وچ آئی، آمینہ دے لال فرماندے نے میرے صحابہ، اے جڑی چیز تسی پوچھی ہے نا، جڑا سوال تسی پوچھے ہے، ان اللہ جمیل یحب الجمال، اللہ جمال والا ہے، اللہ حسین ہے، اللہ حسین تے خوبصورتاں نو پسند کردا ہے۔ کی معنی ہے کہ بننا سنورنا کوئی تکبر نہیں۔ صحابہ بے چین نے، اللہ دے نبی جی اے جڑی آیت تسی پڑھی ہے، اے آیت سانو کتھے چین لین دیندی ہے، اے آیت سانو کتھے سکون لین دے گی۔ انہو لا یحب المستکبرین، صحابہ آمدے نے اللہ دے نبی دسو پھر تکبر کنوں کیا جاندا ہے، اللہ دے نبی جلدی نال دسو نہ موت دا تے پتہ نہیں۔ صحابہ دیاں فکراں ویکھنا، صحابہ بے چین نے، میرے نبی آمدے نے میرے صحابہ اے دو گلاں پلے بن کے لے جاؤ، ایک جدوں حق آ جائے نا پھر انہوں تسلیم کرے آجے، مزاج منے یا نہ منے، دل منے یا نہ منے، عقل منے یا نہ منے، جدوں حق آ جائے نا ادھے تو بعد اس حق نو مننا ہے۔ جڑا بندہ حق نہیں مندا او بندہ تکبر کردا ہے، اللہ آمدے نے ایسا بندہ منوں پسند ہی نہیں۔ ویر ذرا غور کرنا، ہن میں دو چار گلاں کر دواں۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، ہن رل کے گواہیاں دے دیے، اللہ حق آ گیا ہے، زمین و آسمان نو بنان والا کون ہے؟ اللہ تیری میری تخلیق کرنے والا کون ہے؟ اے جناب سارا نظام چلان والا کون ہے؟ تے ہن میں ایت پڑھ کے پوچھنا ہے، یہب لمن یشاء انعاسا، تیاں دین والا کون ہے؟ وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، پتر دین والا کون ہے؟ اللہ دین والا ہے۔ او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما،
گیا ہے دھیاں پتر دیندا ہے تے بولو کون دیندا ہے مرضیاں دا مالک ہے تے بولو اللہ مالک ہے دھیاں دے وے پتر دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا دھیاں پتر لوکو موتی انمول نے سارے رل کے کہنا دھیاں پتر لوکو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے آئیے لوگو حق آ گیا ہے جیڑا بندہ حق نو من لیندہ ہے نال انہوں پتہ قرآن آ گیا ہے انہوں پتہ میرے نبی دا سچا فرمان آ گیا ہے دل نہیں مندہ برادری وچ نک نہیں رہندی بندہ آندہ ہے میں معاشرے نو کی جواب دے آنگا عرشاں والا رب آندہ میرے اب بندے آؤ اگر حق دے بعد بھی تو برادری وچ نک رکھن دیاں گلاں کرنا ہے اگر حق آن دے باوجود تو ہیلے بہانے تلاش کرنا ہے پھر انہو لا یحب المستکبرین پھر تو میرا پسندیدہ بندہ بانی نہیں سکدا پھر میں تیرے نال محبتہ نہیں کر سکدا ان میرے نبی دے اگلے فرمان تے ذرا غور فرمایا دے آمینہ دے لال فرمان دے نے پہلی نشانی تکبر دی حق آن دے باوجود بندہ تسلیم کرنے واسطے تیار نہیں بندہ منن واسطے تیار نہیں اور دوسری نشانی میرے نبی فرمایا اللہ کسی نو مال دے دیندہ ہے اللہ کسی نو اولاد دے دیندہ ہے اللہ کسی نو حسن و جمال دے دیندہ ہے اللہ کسی دے بازوان دے اندر زیادہ طاقتاں دے دیندہ ہے کسی نو عہدے مل جاندے نے کسی نو شہرتاں مل جاندیاں نے یارو یاد رکھیو اے اللہ دی ازمائش جے اللہ نے طاقت دیتی ہے تے اللہ دی ازمائش ہے جے اللہ نے اولاد دیتی ہے تے اللہ دی ازمائش ہے اللہ نے عہدے تے شہرتاں دیتیاں میں رب دی ازمائش ہے اے دیتے آکڑی نہ اے دیتے غرور نہ کریں اللہ کسی ویلے بھی کھو سکدے یار ویکھنا ساریاں چیزیں عارضی نے صدا جوانی رہنی صدا جوانی نہیں رہنی اور صدا حسن و جمال بھی نہیں رہنا اور صدا نہ باغے بلبل بولے تے صدا نہ باغ بہارا تے صدا نہ حسن جوانی ماں بے تے صدا نہ صحبت یاران اج جوانی تے مان کرنا اے صدا نہیں رہنی اج حسن و جمال تے مان کرنا اے صدا نہیں رہنی اج یاراں بیلیاں دیاں بیٹھکاں دی رونق بننا تو بھی صدا نہیں رہنا یاراں بیلیاں بھی صدا نہیں رہنا لوگ جیڑا بندہ انہاں چیزاں تے مان کر دے انہاں چیزاں تے آکڑ دے تے لوگاں نو حقیر جاندا ہے بندے نو بندہ جاندا ہی نہیں اندر تیری کی اوقات ہے تیری کی حیثیت ہے کوئی بد نصیب اٹھ کے برادری دے تانے دیندا ہے کمی کمین برادری دے الفاظ بولدا ہے ہائے اللہ میری توبہ ویر کدی جا کے نہ قرآن پڑھ سورۃ الحجرات دی 11 نمبر آیت پڑھ انج لگے گا جویں اللہ نہ تیرے میرے گریبان تو پکڑ کے چنجوڑ کے سمجھا رہے ہیں اللہ آمدے نے میرے بندے اے کوئی قوم کسے قوم دا مذاق نہ اڑائے یا ایوہ الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکن خیرا منہم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہم ولا تلمزوا
انفسکم ولا تنابزوا بالالقاب۔ آئی غرور آئی تکبر، کوئی قوم کسے قوم دا مذاق نہ اڑائے، کوئی برادری کسے برادری نو کمی نہ کوے، کوئی کسے نو حقیر نہ جانے، کوئی کسے نو تانے نہ دوے، کوئی کسے نو ذلیل نہ کرے، کوئی کسے دی عزت نو نہ اچھالے۔ لوگو جیڑا بندہ کسے نو حقیر جان گے نا او دی عزت نو اچھال دے۔ میں تے قرآن اندر پڑھے اللہ رب رحمان فرماندے نے دنیا تے آکڑن والیا، دنیا تے پیسیاں تے مان کرن والیا، اپنے عہدے تے شہرتاں دا نجائز فائدہ چکن والیا، آنا تے ساڈے کول ہی ہے نا، پھر حشر کنج دا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا نا، اللہ اس بد نصیب نو دنیا دے سامنے ذلیل کرے گا۔ میں دے حدیث اندر پڑھے ہے کہ لوگو اللہ انہوں ایسا جسم عطا کرے گا جی میں کیڑیاں دے جسم ورگا جسم ہے، جی میں کیڑیاں دے جسم ورگا جسم ہے۔ اے بندہ جڑا ہے نا انج زمین تے رنگدا ہوئے گا، لوگاں دیاں پیراں وچ اللہ انہوں ذلیل کر دے گا، کیوں انہو لا یحب المستکبرین۔ لوگو اللہ دا ناپسندیدہ بندہ ہے، کیونکہ میرے نبی نے فرمایا من الکبری، پہلا گناہ پہلا عیب ہے کہ اے بندہ تکبر کرنے والا ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین اس بد نصیب نو جہنم دا ایندھن بنان گے، ایدے جسم نو پھاڑ دیتا جائے گا، ایدے جسم نو چیر دیتا جائے گا، ایدے جسم نو جہنم وچ ساڑ دیتا جائے گا، ایدے جسم وچ خون تے پیپ نکلے گی، انہوں پلائی جائے گی، اے کوئی تیری خوراک بن گئی ہے۔ ہائے اللہ میری توبہ، دعا کرنا اللہ اس وائرس تو محفوظ فرما لے، کیونکہ وائرس اتنا خطرناک ہے، ایدہ سب تو برا انجام میں ہوئی ہے کہ انہو لا یحب المستکبرین۔ پچھلے جمعے دا بھی ذرا ذہن وچ رکھو، جیڑا بندہ مالدار ہون دے باوجود اس مزاج دا بندہ ہے کہ میں خدمت کرنی ہے، عاجز بندہ ہے، او دے اندر انکساری ہے، عاجزی ہے، اور عاجزی دی سب تو بڑی علامت ہے کہ گالی دا جواب مسکرا کے دیتا جائے۔ ٹھنڈا مزاج بندہ، معاف کرنے والا، والعافین، معاف کرنے والا، تے اللہ فرماندے نے اے جیڑا تکبر کرنے والا مینوں پسند نہیں۔ اللہ سونیا اے بندے پوچھ دے نے تینوں پسند کیڑا ہے؟ الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب اے اللہ دے محبوب پسندیدہ، ایتھے اللہ فرماندے نے انہو لا یحب، ایتھے اللہ فرماندے نے واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے جڑے غصے نو پی جان والے نے، لوگاں نو معاف کر دین والے نے، لوگاں نال خیر خائی کرن والے نے، احسان کرن والے نے، اللہ دے نے مینوں بڑے پیارے نے، مینوں بڑے محبوب نے۔ حضرات ذرا توجہ فرماؤ، پہلا لفظ کیڑا ہو گیا؟ من فارق الروح الجسد۔ اللہ دے نبی ہم دے نے جدوں روح جسم تو علیحدہ ہو جائے، وَهُوَ
बरीउन मिन सालिसिन तीन ऐबां तो रूह पाक होए दाखलल जन्ना अल्लाह जन्नत अता करेगा। पहला ऐब मिनल किबरी किबर तुझे समझ चुके हो कुरान आ जाए हदीस आ जाए दिल मन्ने ना मन्ने हक नू तस्लीम करने वाला अल्लाह किबर तो बचा लेंदा है। जेड़ा हक सुन के भी ना मन्ने वीरो बंदा मुतकबर है। जेड़ा बंदा अल्लाह दी दित्तियां नेमतां ते आकड़ी जांदा है बंदे नू बंदा जानदा ही नहीं। अल्लाह फरमांदे ने इन्नहु ला युहिब्बुल मुस्तकबिरीन। और दूसरी बात दूसरा वायरस केड़ा है मेरे महबूब फरमांदे ने मिनल किबर वल गुलूल वल गुलूल वल गुलूल। आइए लोगो इहदे बारे भी रब दा कुरान आंदा है इन्नहु ओ कोई अल्फाज ने इन्नहु ला युहिब्बुल खाइनीन। जेड़ा बंदा खयानत करने वाला है ना जेड़ा बंदा खाइन है जेड़ा बंदा बेईमान है ना अल्लाह दे मैनू नहीं चंगा लगदा ये बंदा इंतहाई गलीज है। आइए लोगो तवज्जो फरमाओ ना एक चीज ऐसी है कोई बंदा चीज रखवा गया अमानतन चीज रख ली जाती है उहदे विच खयानत की जाती है। एक खयानत भी है ना कि समान विच खयानत की जाए। मियाँ एक खयानत ऐसी है जिन्हों अज कल गुनाह समझिया ही नहीं जाता। ए खयानत की है कोई राज की गल दस जाए बंदा आंदा मैनू चैन आंदा ही नहीं मैनू सुकून होंदा ही नहीं जब तक मैं चार पंज बंदियां विच गल्लां ना कर लवां। वीर गल्लां दी खयानत आम हो चुकी है। लोगो जरा तवज्जो करे आज मेरे नबी दी हदीस वाल गौर करे आज आमीना दे लाल फरमांदे ने एक बंदा ऐसा है जिदे कोल कोई गल पहुंची है ना ए बंदे मेरे भरा विच ऐब है ए बंदा उस ऐब नू राज नहीं रखदा राज फाश कर देंदा है। इन्हां गल्लां नू वधा देंदा है वधा चढ़ा के लोगां दे अंदर गल्लां आम कर देंदा है अपने वीर दी इज्जत नू उछाल देना। मेरे महबूब फरमांदे ने कल कयामत दा दिन होएगा एक बदनसीब इंज अल्लाह दी अदालत विच आएगा इहदे कोल नमाज़ां भी होणगियां इहदे कोल रोजे भी होणगे इहदे कोल कयाम भी होणगे इहदे कोल जिक्र अज़कार भी होणगे इहदे कोल कुरान दियां तिलावतां भी होणगियां इहदे कोल सदकात खैरात भी होणगे पर अल्लाह रब्बुल आलमीन इनू जलील कर देंगे। अल्लाह इनू जलीलो खार करके जहन्नम दा ईंधन बना देंगे। सहाबा तड़प जांदे ने सहाबा बेचैन हो जांदे ने अल्लाह दे नबी जी केड़ा बदनसीब है जिदियां नमाज़ां भी कम नहीं आउणगियां जिदे रोजे भी कम नहीं आउणगे जिदियां इबादतां भी कम नहीं आउणगियां। मेरे महबूब दियां अखियां डुल पईयां मेरे नबी दे चेहरे पुर अनवार नू वेख मेरे नबी दे सहाबा भी रो पैंदे ने आंदे ने महबूब जी केड़ा बदनसीब है। आमीना दे लाल फरमांदे ने ऐ मेरे सहाबा ए ओ बदनसीब है जेड़ा सुबह उठदा सी इनू कोई गल मिल जांदी ए गल्लां लैके ना लोगां विच वधा चढ़ा के कर देंदा राज़ां नू फाश कर देंदा इनू कोई गल दसी जांदी ए उस गल नू अमानत नहीं रखदा ओदे विच खयानत
خیانت ہی کری جاندا ہے، یا کوئی پیغام دے دیندا ہے میرا پیغام اگے پہنچا دے، اس پیغام وچ خیانت کر جاندا ہے۔ ویر ذرا سوچو کیڑا چونک پاک رہ گیا ہے جس چونک وچ خیانتاں نہیں ہو رہیاں، کیڑی یاراں دوستیاں دی سوسائٹی رہ گئی ہے جنہاں وچ خیانتاں نہیں ہو رہیاں، کیڑی فیملی پاک رہ گئی ہے جس فیملی وچ خیانتاں نہیں ہو رہیاں، کیڑے گھر دا ویڑا پاک رہ گیا ہے جس گھر دے ویڑے وچ خیانتاں نہیں ہو رہیاں۔ میرے نبی نے فرمایا لوگو جیڑا ایسا خائن بندہ ہے، صحیح البخاری ہے، میرے محبوب فرماندے نے اللہ نے مینوں دکھایا ہے، میں اپنی اکھاں نال ویکھیا ہے، ایسا بندہ زمین تے الٹا لیٹے آئے، اے دے سرانے ایک بندہ لوہے دا راڈ لے کے کھڑا ہے، اے دے منہ وچ پاندا ہے تے چیردا جاندا ہے، اے دے نک وچ پاندا ہے تے چیردا جاندا ہے، اکھ وچ پاندا ہے تے چیردا جاندا ہے، کیونکہ بندہ خائن ہے، بندہ خیانت کرنے والا، بندہ ودا چڑھا کے گل کرنے والا، اس بندے نو کیوں عذاب ہوندا پیا؟ کیونکہ انہ لا يحب الخائنین، اے بندہ خائن خائن۔ میں تے صحیح مسلم دے اندر پڑھیا ہے، صحیح بخاری اندر پڑھیا ہے، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی جد تشریف فرما، صحابہ بیٹھے نے، ایک اون والا بندہ آیا ہے، یار ویکھتے سینا صحابہ دیاں فکراں کیسیاں، صحابہ دے سوال کیسے، آکے اندر محبوب جی ایک سوال دا جواب دو، قیامت دا دن ہوئے گا، اللہ دے ہاں سب تو بدترین بندہ کون ہوئے گا، اللہ دے ہاں سب تو گندا بندہ کون ہوئے گا، اللہ دے ہاں سب تو غلیظ بندہ کون ہوئے گا، جنہوں اللہ معاف نہیں کرنگے، جدے نال اللہ پیار نہیں کرنگے، جدے تے اللہ نظر رحمت نال نہیں ویکھنگے۔ میرے محبوب نے سوال سنیا، میرے محبوب دیاں اکھاں گلیاں ہو گئیاں، آمینہ دے لال نال روندے نے، نالے پوچھتے نے اے اللہ دے بندے آج کنج دا سوال کر لے آئیے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، مسلمانہ میں سب نالو زیادہ غلیظ بندہ، سب نالو زیادہ پلیت بندہ ہوئے گا، جیڑا اپنے میاں بیوی دیاں راز دیاں گلاں، خلفت دیاں گلاں اپنے یاراں بیلیاں میں دس دے، جیڑی عورت اپنیاں پہنا تے سہیلیاں میں کر دی ہے، اللہ دی عدالت وچ کل قیامت والے دن اے مرد تے اے عورت سب نالوں زیادہ غلیظ ہونگے، اللہ انہاں نو گناہاں تو پاک نہیں کرے گا، انہاں دیاں عبادتاں اللہ ضائع کر دے گا، انہاں دا ٹھکانہ اللہ جہنم بنا دے گا، وجہ کی انہ لا يحب الخائنین۔ لوگوں دو گناہ ہوگے، دو عیب ہوگے، حدیث یاد کر لو من الکبری، پہلا لفظ یاد کر لو من الکبری، دوسرا لفظ والغلول والدین، تیسرا چیز میرے محبوب نبی نے فرمایا، میرا بندہ دنیا تو جاندا ہے نا، او دی روح اس حالت وچ کڈی نہ جائے، او دے سر تے ایسا قرضہ ہوئے جنہیں اس نیت نال قرضہ لیا ہے کہ میں واپس ہی نہیں کرنا، ان لوگاں دے حق نہ مارے ہون، انہاں دے لوگاں دیاں زمیناں تے قبضے نہ کیتے ہون، ان وراثت وچ بہن دا حق نہ ماریا ہو،
ہوئے ایسا بد نصیب انہوں اللہ نے عہدے دیتے اج تعلق وکیل تے کچہریاں دے اندر گل بات سنا کے اپنے بھراواں دی جائیداد تے بھی حق مار گیا اپنی بہناں دی جائیداد تے بھی حق مار گیا فراستی ڈاکو یا عام ڈاکو جیڑا لوگاں نو لٹدا ہے لوگاں دے مال نو لٹ کے لے جاندا ہے پھر واپسی دا کوئی ارادہ نہیں لوگاں دے مال تے قبضے کرنے والا میرے محبوب نبی نے فرمایا ایسا بد نصیب بندہ کل قیامت دا دن ہوئے گا نا اللہ دی عدالت وچ آئے گا اللہ اس بد نصیب نظر رحمت نہ نہیں ویکھن گے اللہ انہوں گناہاں تو پاک نہیں کرن گے اللہ انہوں معاف نہیں کرن گے لوگوں ذرا توجہ نال گل سنے آجے ایک گناہ ایسے نے جڑے صغیرانے وضو نال معاف ہو جان گے ایک گناہ ایسے نے جڑے کبیرانے سچی توبہ نال معاف ہو جان گے ویرتے ایسا گناہ ہے نا جڑا لام دے میں معاف نہیں کرنے جب تک بندہ تینوں معاف نہ کرے اس دنیا تے اپنے حساب کر جاؤ اس دنیا تے لین دین کر جاؤ اس دنیا تے اپنے ویرانوں راضی کر جاؤ اس دنیا تے اپنے بہناں کولوں معافیاں مانگ کے انہاں دے براستی ہی سے واپس کر دے ویرا دنیا ہے نا دنیا تے تے صدا تے نہیں نہ رہ جانا بڑے بڑے مالدار آئے تے چلے گئے بڑے بڑے برج آئے تے گر گئے یار جے اتنے بادشاہ آئے تے نہیں نہ رہے ویر میں تو بھی تے نہیں نہ رہنا صدا میں بھی تے جمعے نہیں نہ پڑھنے صدا تسی بھی تے جمعے نہیں نہ پڑھنے ویر غور کر ذرا توجہ کر آخرت ابیلا قریب آ چکے آئے کتے اپنی روح نو انجدہ بنا لئیے کتے اپنے جسم نو انجدہ بنا لئیے کتے اپنے کردار نو انجدہ بنا لئیے کہ جدو موت دا بیلا آئے تے اعلان ہو جائے یا ایاتو النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی انجدہ کردار بنا لئیے موت قریب ہے اللہ دی قسم کنے جنازے اسی چھڑ آئے کنے جنازے اپنے عزیزاں دے کندیاں تے چک کے چھڑ کے آئے بڑے بڑے ایسے بھی سن ٹک ٹوک تے بیک دے ہو ایک جج نے غلط فیصلہ کیتا ہے وہ دی قبر تے آ کے بندہ آندہ ہے جج صاحب اٹھو تو آڈی قلم چل دی سی تو آڈی زبان ہل دی سی فیصلے ہوندے سی آج تسی قبر دے اندر تو آڈے پلازے تو آڈیاں بلڈنگاں تو آڈے عہدے تو آڈیاں شہرتاں آج کدھر گئیاں نے لوگو فکر کر لو ایک پین تو آڈے فیصلہ باد دا واقعہ ہے پائی دی قبر دے چوڑی چک کے بددمامہ دے رہے اللہ اس میرے ویر دی قبر نو جہنم دے انگاریاں نال بھر دے کسی نے منہ تے ہاتھ رکھیا خیر تے ہے آندھی آج اسی در در تے تکے کھانے کرایاں تے پتہ نہیں کنی زمین نال لے کے مر گیا سانو وراثت جو حصہ ہی نہیں دیتا اگر دنیا دے معاملے تھے کلیئر کر کے جایا جے ایک بڑا حساس معاملہ جے تین لفظ نے من الکبری تکبر والغلول خیانت نہیں کرنے والدین کہ لوگاں دے مالاں تے قبضہ نہیں کرنا مقروض بندہ بھی جڑا ہے نا جنہیں قرض لیا ہے دعا کرو کہ اللہ روح کڈن تو پہلے پہلے قرض ادا کرن دی توفیق عطا فرما دو دعاواں ذہن چ رکھیا جے کہ اللہم مکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک بدھ والے دن زور تو اثر پڑھیا کرو جمعے والے دن اثر تو مغرب پڑھیا کرو قبولیت دیاں گھڑیاں جو پڑھیا کرو میرے محبوب ہر نماز چو پڑھ دے اللہم انی اعوذ بکا من المعصم والمغرم
اس قرضے دے چڑھ جان تو میرے محبوب پناہ منگیا کر دعا کرو اللہ جن مقروض نے سارے اندے قرضے ادا کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو انج دا بنا لے کہ مولا جنہ دے نال ساڈے کردار انج دا بنا دے ساڈی گفتار انج دی بنا دے ساڈی روح انج دی بنا دے کہ اللہ اسی تینوں پسند آ جائیے اللہ سانو اپنے محبوب ترین بندیاں جو شامل کر لے اللہ اسی اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے اللہ سانو اپنے حفاظت دے اندر لے مولا ساڑے ایمان دی جان دی مال دی حفاظت فرما اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین